محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورا سیالکوٹ. رابطہ محمدعلی 0300613373. محمد عثمان 030061711415. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے شان مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے
کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدن المحبت کر کے ایدے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات اشتہار دے ذریعے تسا احباب نو آج دے مضمون دا علم ہو چکیا ہوئے گا۔ اسلام دے اندر بیٹی دی عزت، بیٹی دا مقام اور بیٹی باعث رحمت ہے۔ اس عنوان دے حوالے دے نال کچھ گزارشات توہاں احباب دے گوش گزار کرن دی کوشش کرانگا۔ پوری توجہ اور انہماک دے نال جا کے صحت مند اور تندرست آدمی دی طرح تشریف فرما ہو۔ اللہ تعالیٰ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے پوری کائنات نو ایک باپ اور ایک ماں دے اندروں پیدا فرمایا، اور اس بات دے اندر کوئی بڑائی نہیں کہ میں بیٹیاں دا باپ ہاں اور فلاں بیٹیاں دا باپ ہے۔ بیٹے دے یا بیٹیاں دے عطا کدی ہے اور اس مالک دی مرضی ہے۔ کسے نو بیٹے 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 ہی عطا کیتی جاندہ ہے اور بیٹیاں دے منہ نو ترس دے نے، بیٹی دی خواہش کر دے نے۔ اللہ بیٹی عطا نہیں کردہ، اور کچھ ایسے بھی ہیں جنہاں نو اللہ بیٹیاں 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 عطا کردہ جاندہ ہے اور وہ بیٹیاں دے منہ نو ترس دے نے، اللہ عطا نہیں کردے۔ حضرات دوہاں چیزاں دوتے قبضہ بیٹیاں یا بیٹے عطا کرے تے کون کردہ ہے؟ تے جے کسے نو کچھ بھی نہ عطا کرے تے کسے دے اختیار دے اندر کوئی گل ہے؟ اس مالک دی مرضی ہے۔ جس طرح دی چاہے بارش پا دے، او چاہے تے رلوی پا دے، چاہے تے بیٹیاں عطا کر دے، چاہے تے بیٹے عطا کر دے، چاہے تے کچھ بھی عطا نہ کرے۔ حضرات ہر حال دی اندر اپنے رب دا شکریہ ادا کرنا چاہیے، او دا دامن نہیں چھوڑنا چاہیے اور بدگمان بھی نہیں ہونا چاہیے۔ آج دے دور دی اندر میرے تیرے معاشرے دی اندر اللہ نے کسے نو بیٹا عطا فرمایا تو بڑی خوشی دے نال اپنے عزیزانو، رشتہ دارانو، سسرال والیانو، دودیال والیانو خوشخبریاں دے رہا ہوندہ ہے اور او دے جشن دیاں تیاریاں کردہ ہے۔ او دے بارے اندر پھر او دے کئی قسم دے خیالات سوچا ہوندیاں نے کہ اے بھی کام کرنا ہے، انج بھی کرنا ہے، ایویں بھی کرنا ہے۔ اللہ نے بیٹا جو عطا فرمایا، حضرات غور کیجئے، اگر اللہ نے بیٹا عطا فرمایا مبارکہ باد دینا اور لینا کوئی جرم دی بات نہیں، لیکن امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے اگر اللہ نے بیٹا عطا فرمایا اے دیتے ایک دوسرے کو لو مبارک باداں وصول کر دیو، ایدہ اہتمام انتظام کر دیو، مٹھائی تقسیم کر دیو، تے بے این ہی اگر اللہ بیٹی عطا فرمائے تے او دے اتے بھی اسی طرح مبارک باد وصول کریا کرو، او دے اتے بھی مٹھائی تقسیم کریا کرو، خوشی دا اظہار کریا کرو۔ اگر بیٹی دے معاملے دے اندر تو انو پریشانی لاکھ ہو جاندی ہے، پھر بیٹے دے معاملے دے اندر بھی اے مبارک باد والا سلسلہ
نہ بنایا کرو، اس واسطے کہ جہلیت جیڑی ہے او دی اندر اے معاملہ پایا جاندہ سی۔ جاہل لوگ جیڑے نے، غیر اسلامی لوگ جیڑے نے، اونا دی اندر اے معاملہ پایا جاندہ سی۔ قرآن دی جیڑی میں آیت پڑھی ہے نا، او دی اندر او دی روشنی دی اندر امام ابن قیم فرمان دے او بیٹے دے معاملے دی اندر تے بڑے خوش ہندے سن، لیکن بیٹی دے معاملے دی اندر بڑے سنجیدہ تے رنجیدہ تے پریشان تے پشیمان ہو جاندے سن۔ اللہ اللہ، اگر بیٹی دے معاملے دی اندر تو پریشان ہونا ہے تے پھر بیٹے دے معاملے دی اندر مبارک باد لے کے مبارک باد والا سلسلہ کر کے تیرے اندر تے اونا لوگا دی اندر کی فرق ہے جڑے لوگ پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے اپنی بیٹیاں نو زندہ درگور کر دیا کر دے سن، اپنی بیٹی دے نام تو نفرت کریا کر دے سن، بلکہ بیٹی دے نام تے اونا دے چہرے دے رنگ تبدیل ہو جاندے سن۔ آئیے قرآن سنیے سورہ نحل اور 14واں سپارہ اور آیت نمبر 58 اور 59 دی اندر اللہ نے ادا ذکر فرمایا۔ قرآن کی اندر اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد علیہ السلام اعلان فرما دیو، آج جڑے جاہل قسم دے لوگ نے نام جڑے اسلام تو آری نے، جنہ دے کل دین اسلام دی دعوت کوئی نہیں اور جنہ نو دین اسلام دا احساس کوئی نہیں، اونا لوگا دا امداد کیے۔ فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا جدو اونا نو بیٹیاں دی بشارت دیتی جاندی ہے، اونا دے چہرے سیاہ ہو جاندے نے، اونا دے چہریاں دوتے غمگینی تاری ہو جاندی ہے۔ میرے تواڈی زبان دی اندر اونا دا چہرہ ہی سوج جاندہ ہے، اونا دے چہرے دا انداز ہی بدل جاندہ ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یتوارا من القوم، اللہ فرماندے نے اے لوگ جڑے جہلیت دے زمانے دے اندر میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے یا جڑے لوگ اسلام تو محروم نے اونا دا امداد کیے۔ فرمایا یتوارا من القوم من سوئی ما بشر بہی، اے میں لوگاں دے کولو لک دے پھر دینے، لک دیتے چھپ دینے پہ اللہ نے مینو بیٹی دا باپ بنا دیتا وے، میں اس عذاب نو اس تکلیف نو لے کے اللہ دی زمین تے چلا پھرانگا، ایوم سے کوہو علاہونن ام یدسوہو فی التراب، یا تے میں معاذ اللہ استغفر اللہ بے غیرت بن کے زندگی گزاراں گا، یعنی تھی والا بن کے زندگی گزاراں گا، یا پھر انہوں زمین دے اندر یعنی مٹی دے اندر دبا دیاں گا۔ اللہ فرماندے نے اللہ سا اما یحکمون، اور خبردار لوگو خبردار، بیٹی دے معاملے دے اندر جنہ دا ایزین، بیٹی دے معاملے دے اندر جنہ دے عقائد و نظریات نے، فرمایا بہت بڑا انہاں دا فیصلہ وے۔ حضرات غور فرمائیے، اے اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں تے تاں بھی رحمت نے، اللہ نے بیٹے عطا فرمائے نے پھر بھی اللہ دا فضل ہے۔ اللہ پاک فرماندے نے قرآن تے غور کیجئے، اے بیٹیاں بیٹے میری عنایت میری عطا وے، لیکن گل سنیا جے دھیان دے نال اللہ دے نزدیک نہ بیٹیاں دی کنی عزت ہے، اللہ نے اینا دی شانوں کمیں بلند فرمایا ہے، اللہ نے اینا دی عزت دی کمیں حفاظت فرمائی ہے۔ قرآن دی اندر ذکر پہلے بیٹی دا، پھر اللہ نے بیٹے دا ذکر فرمایا۔ قرآن دے لفظہ تے غور کیجئے، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے او لوگو کائنات دی اندر رہنے والو، اللہ دی زمین دوتے بادشاہیاں اللہ دیا نے، ملکیتاں اللہ دیا نے، مرضیاں اللہ دیا نے، یخلق ما یشاء، اللہ جو چاندہ پیدا کردہ وے، فرمایا یہب لمن یشاء اناسا، اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کردہ وے، جنہوں چاہے تیاں عطا کردہ وے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنی عطا دے اندر
سب تو پہلے بیٹی دا ذکر فرمایا ہے، بیٹی نو پسند فرمایا ہے، اور صرف اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر ہی پہلے بیٹی دا ذکر نہیں فرمایا، بیٹی نو آگے سامنے نہیں رکھیا، بلکہ میری تواڈی زبان دیتے بھی بیٹی دا ذکر پہلے چلا دیتا۔ آج جدو یار لوگ آپس دے اندر مل دینے نا، عزیز رشتہ دار آپس دے اندر مل دینے نا، بزرگ نو مل دا تے پوچھ دا سنا تیاں پتران دا کی حالی، تیاں پتران دا کی حالی، اگر کوئی بڑا چھوٹے نو مل دا تے پوچھ دا سنا ماپیاں دا کی حالی۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے اتنی عزت عطا فرمائیے، اتنی شان عطا فرمائیے میری تیری زبان دیوتے، باوجود اس دے کہ میں تو اینو محبت پیار دیاں نگاواں نال نہیں دیکھ دے، اے دی آمد دیوتے پریشانی دا اظہار منو تینو لگ جاوے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر بھی ذکر پہلے فرمایا ہے، میری تیری زبان تے ذکر پہلے جاری فرمایا ہے، اور یہ چھوٹے بڑے دی زبان دیوتے بڑے چھوٹے رتبے دے انداز دے اندر بھی عورت دا ذکر اللہ پاک نے میری تیری زبان تے پہلے جاری فرما دیتا ہے۔ اس واسطے حضرات پہلی گل ہے وے، اور بیٹیاں عطا کر دیتے اللہ عطا کر دے، بیٹے عطا کر دیتے اللہ عطا کر دے، ہر حال دے اندر اللہ دا شکریہ ادا کریا کر، اور تیاں دے وے پت دے وے اس دی رضا کسے نو نہ کچھ دے وے انو کون پوچھے گا، اور تیاں دے وے پت دے وے کئی بندے ایسے رہنا جڑے کہندے نے آفت جی دعا کرو اللہ کو جی عطا کر دے وے، ساڑی گود نو ہریاں کر دے وے، اللہ دی قسم حسب تالا دے اندر ٹیسٹ کران دے نظر ہوں دے تھا تے جا کے پریشان پشمال کدی کسے کو دعا کروان دے۔ میں بیت اللہ دے اندر دیکھیا ایسرا کعبے دے غلاف حتیم نو پڑھ کے ایک بی بی اللہ کو دعا پی کر دیئے، اللہ سونیا میرے پتر دی جناب آل نو چلا دے، اللہ سونیا میری نو کوئی تے پھل عطا کر دے، اللہ دی قسم بیت اللہ دا غلاف پڑھ کے لوگ دعاواں پہ کر دینے اللہ کو مانگ دے، آج جدو رب دا فیصلہ آ جائے اللہ دیاں مرضیاں آ جاندیاں نے، اور تو تیاں دے کولو منہ وٹنا میں اللہ چاہے تے تیاں بھی عطا نہ کرے، اور تیاں دے وے پت دے وے اس دی رضا کسے نو نہ کچھ دے وے انو کون پوچھے گا، اور تیاں پت یارو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے، اور سارے اختیار میرے اللہ کول نے، اور رب وے کو کر ہے کمال چڑیا ایک ایک دانے وچو سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے، اور پانی تے زمین نو کھلار چڑیا بدلاں چو پانی دا پھوارا کڈیا، اور سمندراں چو موتی کڈے رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے، چڑی تے مولا بھی سنگارے رب نے، موراں تے رنگ کیویں چاڑے رب نے، چڑی تے مولا بھی سنگارے رب نے، موراں تے رنگ کیویں چاڑے رب نے، کوئلے سنائے کیویں میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے، اور بندیا تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، اوے بندیا تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، اوے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کولنے، وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ بیٹے
عطا کرے تے تاں وی راضی، اللہ بیٹی عطا کرے تے تاں وی راضی ہویا کر۔ جڑا اہتمام بیٹے واسطے اوہی اہتمام بیٹی واسطے، جڑا اہتمام بیٹی واسطے اوہی بیٹے واسطے۔ اللہ اللہ اللہ، مبارک باد والا سلسلہ جڑا ہے اسی طرح لیا کر جویں مسلمانہ دا طریقہ ہے، جویں اسلام دا طریقہ آگے چلیے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے اے بیٹیاں جڑیاں میرے تیرے واسطے رحمت بنائی ہے، اللہ پاک دی طرفوں فضل تے رحمت ہے، دروازے اللہ تعالیٰ اس گھر دے کھول دیندا ہے، برکتاں دے رحمتاں دے۔ جس گھر دے اندر بیٹیاں پالیاں جا رہی ہیں، جس گھر دے اندر جس چھت دے تھلے بیٹیاں رہ رہی ہیں، حضرات غور فرمائیے غور فرمائیے۔ جڑی میں بات سمجھانا چاہنا اور جڑی بات دی طرح میں توجہ دلانا چاہنا، آج دے معاشرے دے اندر بیٹی نو عزت دی نگاہ نال نہیں ویکھیا جاندا، حالانکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، صحیح البخاری دے اندر روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، لا تکرہ البناتی، اور لوگوں اپنیاں بیٹیاں کولو نفرت نہ کریا کرو، اپنیاں بیٹیاں کولو کراہت محسوس نہ کریا کرو، اور بیٹی دی آمد تے پریشان نہ ہو جایا کرو۔ فَإِنَّهُنَّ الْمُونِسَاتُ الْغَالِيَاتِ، میرے پیغمبر فرماندے نے اے تے بڑا پیار کرن والیاں نے، اے تے بڑی محبت کرن والیاں تے انمول اللہ دی طرفوں اے تحفے نے، اللہ دی طرفوں اے بڑیاں قیمتی اللہ تبارک و تعالیٰ دیاں عطا کر دیاں رحمتاں نے۔ اس واسطے فرمایا انہاں دے نال لا تکرہ البنات، انہاں دے نال نفرت نہ کریا کر، اے تے تیرے نال محبتاں کر دیا نے، اے تے تیرے نال پیار کر دیا نے۔ اور اللہ دی قسم اج دے زمانے دے اندر تسی ہزاراں لوگ ویکھے ہون گے جڑے اپنے بیٹیاں کولو تنگ آ کے اپنیاں بیٹیاں دے دروازے تے چلے جاندے نے، بیماریاں دے ویلیاں دے اندر بیٹے اپنی مصروفیت دی وجہ تو فیل ہو جاندے، اور بیٹیاں اپنے ماپیاں دیاں بیماریاں سانبھ دیاں نے۔ اور مینوں ایک حضرت صاحب نے گجرا والے تو انہوں نے حافظ آباد دے علاقے دی گل سنائی، کہنے لگے حافظ آباد دے اندر ایک بڑا عجیب واقعہ پیش آیا۔ حضرات میرے تیرے معاشرے دی عکاسی کرنے والا اے واقعہ سنیا جے تے ہم دے نال ڈسکے دے آباسیا ارد گرد ہون والیا گل سن والی ہے گل بڑی عجیب ہے، لیکن سن والی ہے نصیحت دے طور تے میرے تیرے معاشرے دے اندر معاملات پائے جاندے نے۔ ایک پنڈ دا زمیندار ہے، چودھری بندہ ہے، نمبردار ہے، اللہ نے زمین عطا فرمائی ہے، 4 بیٹے 1 بیٹی ہو دی ہے۔ انہیں آکھیا پترو پتہ نہیں کیڑے ویلے اللہ دی طرف میں چلا جاؤں گا، اے جڑی زمین اللہ نے منو عطا کیتی ہے، اے زمین جڑی آپس دے اندر وانڈ لو، میں تواڈے نائے لا دینا چاہنا ماں، اے نہ ہوئے ساڈی وراثت جڑی ہے کسے غیر دے کول چلی جائے، اپنی بیٹی دے دینا لیکن وراثت جڑی ہے زمین نہیں دیندا، زمین دے معاملے دے اندر زمین دے حصے دے بارے اندر آندہ ہے کسے دے کول نہیں جانی چاہی دی۔ او پھلیا جدو بیٹی اپنی عزتوں نو دے دیتی یا اے زمین او دے مقابلے دے اندر کی شاوے اپنے پترانو نہ لیا کچھاری دے اندر لے گیا اور جا کے چاروں دے چاروں مربے جڑے نے انہ چواں بیٹیاں دے نہ لا دیتے نے، ایک ایک مربے دا مالک انہوں نو بنا دیتا ہے، اور تھی اپنے سسرال دے اندر ہے کسے نے دسیا او بیٹی یہ تیرا باپ اج کچھاری دے اندر پھل دا سی پیا، اج تیرے بھائی کچھاری دے اندر میں پھر دے ویکھے نے، پتہ نہیں انہوں نو کی معاملہ بنیا وے، کچھاریاں دے اندر کو ایویں لوگ تے نہیں نہ جاندے، پریشانیاں آندیاں تے پھر جاندے نے، تھاں تھاں تے قدم قدم تے اوتے جناب رسوائیاں بھی ہوندیاں نے، قدم قدم تے پیسے لگ دے نے، قدم قدم تے پریشانیاں ہوندیاں نے۔ اب بیٹی اسے ویلے پریشان ہو گئی ہے، ٹیلی فون کوئی نہیں، ٹیلی فون دا دور کوئی نہیں، اے بیٹی اسے ویلے تیاریاں کیتیاں اپنے خامند کو لو اجازت لیاں، اللہ والے آپ پتہ نہیں میرے ماپیاں تے کی گل بن گئی ہے، میرے پرا کچھاری دے اندر پھر دے سن پہ، میرا باپ اج کچھاری دے اندر فلاں چاچے نے دے کے آئی تے میں جا کے پتہ لیا ماں، اللہ خیر کرے اللہ خیر کرے۔ اے بیٹیاں پیار کرن والیا، اے بیٹیاں محبتاں کرن والیا، اللہ دی قسم دوروں پتہ لگ دا ہے اس علاقے دے اندر تیرے اور سسرا تیرے میکیاں والے پاسے کوئی معاملہ آ گیا ہے، کوئی طوفان کوئی پریشانی آ گئی ہے، اسے ویلے بیٹیاں دیا توڑ جاندے نے، اللہ میرے ویران دی خیر ہوئے، اللہ میرے ماپیاں دی خیر ہوئے،
اے جناب نکلی ہے فوری طور تے اپنے گھر پہنچ گئی ہے حافظ آباد دے علاقے اندر اپنے پنڈ دے اندر آئی ہے آ کے پوچھے باقی گل ہے کل کچہری دے اندر تسی گئے ہوئے سو ویر بھی نال سن تسی بھی نال سو گل کی بن گئی ہے کی معاملہ بنیا ہے کوئی پریشانی کوئی ٹینشن کوئی تکلیف بن گئی ہے باپ پریشان ہویا تے گل لکا گیا تھی یہ کوئی گل نہیں ویسے ہی گئے سا انجی گئے ہوئے سا کوئی گل بات نہیں اچھا ابا اللہ خیر کرے دعاواں کیتیاں بیٹی اپنے وقت دے نال واپس اپنے گھر چلی گئی ہے مرضیاں میرے رب دیاں ایک ویلا آیا اللہ پاک دی طرفوں پیغام آ گیا اور گل سن لیں بزرگاں میرے پائیا اے موت جڑی ہے موت پتہ نہیں کنوں کڑے ویلے آ جائے اے دا سامان کریا کر اے دیاں تیاریاں کریا کر نہ زیادتیاں کریا کر نہ ظلم کریا کر اللہ دی قسم تیانو محروم رکھے گا اللہ دے سامنے تینوں حساب دینا پے گا اینا بیٹیاں دی چولی اندر سارا پا دمے گا اینا بیٹیاں نے قیامت نو تیرا گریبان پکڑ لیا تے کی رب نو جواب دے میں گا تیرے سارے عمال میں ایک حدیث دے اندر پڑھے آئے نبی علیہ السلام فرمان دے نے اللہ نے 70 75 80 سال عمر عطا کیتی ہے انہیں ساری عمر چنگے کام کیتے نے ساری عمر نیک کام کر دارے آوے آخری ویلیاں دے اندر غلط فیصلے کر گئے آوے آخری ویلیاں دے اندر غلط پوڑی چڑھ گئے آوے اے دے فیصلے جڑے نے اے دے باقی عمال نو ضائع کر دیندے نے ایمان دے خاتمہ نہیں ہویا غلطی دو تے خاتمہ ہو گیا ہے ایک وہ بندہ ہے جڑا ساری زندگی بالکل عام جی زندگی گزارن والا بڑیاں نیکیاں بھی نہیں کیتیاں کوئی اللہ دا ولی بن کے بھی نہیں وقت گزاریا لیکن آخری ویلیاں دے اندر فیصلے چنگے کر گیا ہے میرے محبوب فرماندے نے اے دے آخری فیصلے جڑے نے اللہ نو پسند آندے نے اللہ اے دی جہنم نو جنت دے اندر تبدیل کر دیندے نے اے اپنے فیصلے چنگے کریا کر اپنے فیصلے چنگے کریا کر اے تھی واپس چلی گئی ہے اللہ دیاں مرضیاں اے دا باپ جڑا فوت ہو گیا ہے باپ دنیا تو چلا گیا کسے نے خبر دیتی ہے نہیں تیرا باپ دنیا تو چلا گیا ہی او تو تیاریاں کر لیاں اللہ دی قسم ملتان شہر دے اندر بھی ہون تے بیٹیاں دا اوتھو ہی رونا نہیں روکدا اوتھو ہی رونا شروع کر دیندیاں نے اب پتر تے باپ دے مرم دی خبر تو بعد اور کہندے نے یونین کونسل چ کنے اطلاع دینی ہے اے سارے انتظام کرو مولوی صاحب دا انتظام کرو ہن ابے ہوراں نو ٹائم نہ رخصت کریے اور جناب ڈیتھ سرٹیفکیٹ ہوئے گا تے اسی وارث تے مالک بنا گے لیکن تیاں جیڑیاں نے بچپن تو لے کے اپنی شادی تے شادی تو بعد دیاں گلاں سوچ سوچ کے روندیاں نے پئیاں اپنے باپ دی محبت نو یاد کر رہیاں نے اپنے باپ دے کر دیاں اے جناب جدائیاں نو یاد کر رہیاں نے اللہ اللہ اے بیٹی آ گئی ہے اللہ دی قسم بیان کر دینے اور بیٹی آ گئی ہے اپنے باپ دے کر دے اندر تیاریاں ہو گئی ہیں جنازہ پڑھایا جان لگا مولوی صاحب کھڑے ہوئے نے جنازے دیاں تیاریاں ہو رہی ہیں صفحہ بن گئی ہیں ادھر ایک بزرگ بولیا انہیں آکے حضرت صاحب تسی کچھ بھول دیو پہ انہیں آکے بابا جی کی بھول گیا آجے تے جنازہ شروع نہیں کیتا بھلے کیا انہیں آکے حضرت جی اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان ہے آجدوں کو بندہ فوت ہو جائے پہلے او دے قرض دے بارے اندر سوال کیتا جائے آج تسی قرض دے بارے پوچھے ہی نہیں صفحہ درست کروا دیتی آجے آج دا تسی جنازہ پڑھان لگے ہو اے دے کولو میں 12 لاکھ روپیہ لینا میں 12 لاکھ دا قرض دے اتے میرا آج اتنی دیر تک میرا قرض ادا نہیں ہوئے گا میں جنازہ نہیں پڑھن دیاں گا مولوی صاحب کہندے گل ٹھیک ہے حدیث دا مسئلہ ہے وے شریعت دا مسئلہ ہے یہ اجنی دیر تک را فوت ہون والے دا قرض ادا نہ کیتا جائے انہی دیر تک را جنازہ نہیں ہوئے گا اللہ دی قسم جنازے دے اندر دیگر استعدار بھی نے اے دیو بیٹے بھی موجود نے جنہاں نے ایک ایک مربع سنبھیا ہویا ہے ان آپس دے اندر ویندے نے پہ 12 لاکھ دی ذمہ داری کون لے گا 12 لاکھ کتوں آئے گا تے کون ادا کرے گا ایک دوجے نال مشورے کر دینے کہندہ یار میریاں تے تیاں جوان ہے میں تے ہونا دا کچھ کرنا میں دوسرا کہندہ پتر نوکری لوانا کوئی معاملہ نہیں بندہ پیا میرے کول بھی کچھ نہیں او کہندہ
کہندا میرے کول بھی کچھ نہیں. اللہ دی قسم آپس دی اندر مشورے کر دیا ہویا جڑے مربیاں دے مالک نے انکار کر دے ہوئے نظر آمدے نے. کسے دسن والے گھر خبراں پہنچا دتیا تواڈے بابے دا جنازہ روک دتا گیا وے. اے گل اودی دھی دے کناں دے اندر پہ جاندی ہے. جنوں جائیداد تو محروم کیتا کی وجہ بنی ہے؟ انہیں آکھیا ایک بابے نے 12 لاکھ دا مطالبہ کر دیتا ہے تے تیرے باپ دا جنازہ روک دیتا گیا ہے. سارا مجمع جنازے دے انتظار دے اندر ہے. مولی صاحب مصلی تے کھڑے نے لیکن وہ بابے نے کہہ دیتا جب تلک میرا قرض ادا نہیں ہوئے گا میں جنازہ نہیں پڑھن دیاں گا. انہیں اسے ویلے سنیا اپنا منہ لپیٹیا تے جنازے والی جگہ تے چلی گئی. جا کے کہندی ہے کیڑا بزرگ ہے جن نے میرے بابے کو لو قرض لینا ہے؟ اے بزرگ آگے نکلی آتی ہے میں تیرے باپ کو لو 12 لاکھ روپیہ لینا ہے. ایسر اپنے کانٹے اتارے اپنیاں چوڑیاں اتاریاں آکھیا بابا جی اے لے لو اے میرے مکان دیاں چابیاں جے تے میرا خامد بھی ایسے مجمع دے اندر ہے. گرنٹیاں لے لو میں اپنے باپ دا کفن میلا ہون تو پہلے اے دا قرض ادا کر دیاں گی اے دا قرض ضرور ادا کران گی. میرے باپ دا جنازہ ہولم دیو میرے باپ دا جنازہ نہ روکو. اس ویلے بیٹی دے کول ہی کچھ موجود ہے اے لے لو تے جنازہ ہولم دیو. کفن میلا نہیں ہوئے گا میں تواڈا قرض ادا کر دیاں گی. اللہ دی قسم پتر فیل ہو گئے او نا صفا دے اندر کھڑے نے او جڑے ایک مربے دے مالک نے او نا دے کولو جرت نہیں ہوئی کہ اکی ہو کے آکن ایک مربع ویچ دے نیا تے باپ دا قرض لا دے نیا. اے بزرگ نے محبت والا ہاتھ سر تے رکھیا آکھیا تیئے میں قرضہ لینا نہیں سی میں تے تیرے باپ دے پیسے دینے سن لیکن تیرے باپ نے کیا سی میری زندگی دے اندر اگر نہیں دے سکے گا تے میری موت تو بعد میرے وارثانوں دے دئی. میں تے تیرے باپ دے وارث تلاش کردہ سا پیا تیرے بھائی تے او دی جائیداد دے وارث نے اگر باپ دا وارث کوئی نظر آیا تے بیٹیے تو نظر آئی ہے. بیٹیاں ماپیاں واسے رحمت ہوندیاں جے ایویں نبی علیہ السلام نے نہیں فرمایا فَإِنَّهُ اللَّهُ مُوبِقَاتِ مونساتی تے محبت کرن والیاں ہوندیاں نے اے تے پیار کرن والیاں ہوندیاں نے. حضرات اللہ ذوالجلال والاکرام نے اے نعمت اگر عطا کیتی ہے ادھر محبت کریا کر ادھر پیار کریا کر ادھر شفقت کریا کر. اللہ دی قسم بیٹیاں دے بارے اندر قرآن و حدیث دے اندر نہیں آمدا کہ جن نے 2 3 4 بیٹیاں نو پالیا اللہ ذوالجلال والاکرام اینو قیامت والے دن جنت عطا کرے گا. نہیں فرمایا جہنم تو رکاوٹ بن جائے گی. آئی حضرات میرے پیغمبر علیہ السلام دی پہلی حدیث میں ضمن دے اندر بیان کرنا چاہنا اے محبت کرن والیاں پیار کرن والیاں پیار کرن دے قابل نے انہاں نال محبت کریا کر انہاں نال شفقت کریا کر انہاں نال پیار کریا کر. حضرات گل سننا تھی ہم دے نال جگان دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد علیہ السلام نے بیان فرمایا آمنہ دلال علیہ السلام فرمان دینے من کانا لہو سلاسو بنات جنہوں اللہ تعالیٰ 3 بیٹیاں دا باپ بنا دوے جنہوں اللہ تعالیٰ 3 بیٹیاں عطا کر دے. اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ نے جنہوں 3 بیٹیاں عطا فرمائیاں نے اے 3 بیٹیاں دا باپ جیڑا ہے اللہ دے پیغمبر فرمان دینے فاسبر علیہن اس بات تے صبر بھی کردہ ہے اللہ دا شکر بھی ادا کردہ ہے وَآتَامَهُنَّ وَسَقَاهُنَّ وَقَسَاهُنَّ نالے انہاں نو کھلاندہ ہے نالے انہاں نو پلاندہ ہے نالے انہاں دے لباس دا انتظام کردہ ہے. جگان دے پیر رب دے حبیب امام الانبیاء علیہ السلام فرمان دینے جن نے 3 بیٹیاں دے آمد تے اللہ دا شکریہ بھی ادا کیتا ہے 3 بیٹیاں دے کھان پین دا انتظام بھی کیتا ہے انہاں دے لباس دا اہتمام بھی کیتا ہے جی میں بیٹیاں نال پیار ہے میں بیٹی نال بھی پیار کردہ ہے. آقا فرمان دینے کننا لہو حجابن یوم القیامہ قیامت الدن اے دیوا سے اے 3 بیٹیاں جہنم تو حجاب بن جان گیا.
پردہ بن جان گی. اور آمنہ دلال علیہ السلام دی ایک دوسری حدیث سماعت فرما لو. بخاری اور مسلم دے اندر روایت ہے اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک بی بی میرے کو آئی ہے انہیں آ کے میرے کو سوال کیتا ہے. اے مسکین بی بی ہے اے دنالے دیاں دو بیٹیاں نے انہیں آ کے میرے کو سوال کیتا ہے. میرے کو ایک کھجور ملی ہے. روایتہ دو قسم دیاں نے. ایک روایت دے اندر ہوندا کہ 3 کھجوراں نے لیکن وہ دے الفاظ مختلف نے. اے دے الفاظ مختلف نے. اللہ دے پیغمبر علیہ السلام دی اہلیہ اماں جی عائشہ فرمان دیاں ایک بی بی آئی ہے میرے کول اے دنال 2 بیٹیاں سوال کیتا ہے نا میرے کولو آ کچھ کھان واسطے. اماں جی فرمان دیاں میں گھر دی تلاشی لئی نظر ماری ہے ایک کھجور مینوں نظر آئی ہے میں کھجور اینوں دے دیتی ہے. اس بی بی نے کھجور پکڑی ہے بجائے سے آپ کھاوے انہیں اپنی 2 بیٹیاں نوں دے دیتی ہے. اتی ادی کر کے اپنی بیٹیاں نوں دے دیتی ہے. بڑا تعجب تے بڑی حیرانگی. آمنہ دلال علیہ السلام دے نال گلاں کیتیاں تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نہیں پیاری ایسا تعجب دی گل نہیں پریشان نہ ہو. اگر اس بی بی نے ادا اختیار کیتی ہے تے اللہ تعالیٰ نے عزت بھی تے بڑی رکھی ہے نا اللہ نے مقام بھی تے بڑا رکھیا نا. اللہ دے پیغمبر فرمان دے نے من ابتلیا من هذه البنات بشیء فآسن الیہن کن له سترا کن له سترا من النار. متفقن علیہ حدیث ہے. نبی علیہ السلام فرمان دینے جڑا بندہ بیٹیاں دے معاملے دے اندر آزمایا گیا تے او فآسان علیہن اینا تے نیکی کر داوے اینا تے احسان کر داوے اینا دی آمد صبر بھی کر دائے اینا نو کھلاندہ پلاندہ بھی لباس بھی عطا کر دائے اینا دی صحیح تربیت کر دائے اینا دی وقت شادی کر دیں دائے اینا دے معاملات دی اندر اللہ دے کلو ڈر دائے. اللہ دے پیغمبر فرمان دینے کننا لہو سترم من النار قیامت آلے دن اور جہنم اے دیتے واجب بھی ہو چکی ہوئے گی تے اللہ تعالیٰ اینا بیٹیاں نو اے دے واسطے رکاوٹ بنا دوے گا. نبی علیہ السلام نے تیسری حدیث کے اندر ایویں حوصلہ افزائی فرمائی ہے او لوگوں جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا فرما دیتی ہیں اینا 2 بیٹیاں دے نال محبت کر دے اینا 2 بیٹیاں نال پیار کر دے اینا 2 بیٹیاں نال احسان کر دے. جڑا بیٹیاں دا باپ ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اور اینا دی چنگی پرورش کرنے والا اینا دے معاملے دے اندر اللہ کو ڈرنے والا. فرمایا قیامت دا دن ہوئے گا لوگ جنت دے اندر جا رہے نے اے بھی بندہ جنت دے اندر جائے گا لیکن لوگاں دے اندر تے اے دے اندر فرق ہوئے گا. اے 2 بیٹیاں نال پیار کرنے والا پالن والا اینا دے حق ادا کرنے والا جنت دے اندر ایویں میرے نال ہوئے گا جی میں اے 2 انگلاں نال نے. نبی علیہ السلام فرماندے نے 2 بیٹیاں اینا نال محبت کر کے پیار کر کے اینا نو پالن والا پرورش کرنے والا اینا دا حق ادا کرنے والا فرمایا جنت دے اندر جائے گا ایویں جی میں 2 انگلاں نال نے ایویں میرے نال ہوئے گا. اللہ سانو توفیق عطا فرمائے جنہاں نو اللہ نے بیٹیاں عطا فرمائیں اللہ حق ادا کرن دی توفیق عطا فرمائے اللہ اینا دا خیال رکھنے دی توفیق عطا فرمائے. حضرات بہت بڑی نعمت ہے اور جہنم تو آڑ اور رکاوٹ. آمنہ دلال علیہ السلام نے ایمیں نہیں فرمایا رب دے قرآن نے دی تائید فرمائی ہے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا.
فرمایا لوگو بیٹے تے دنیا دا مال جیڑا ہے اے دنیا دی زینت ہے، والباقیات الصالحات جڑے باقیات اور صالحات نے تقریباً ادھے تو زیادہ محدثین نے مفسرین دی تفسیر سعد دی تفسیر دے اندر کثرت دے نال مفسرین نے لکھیا والباقیات الصالحات تو مراد نیک بیٹیاں نے جنہ دے نال انسان نے اچھا سلوک کیتا ہے، اے بیٹیاں جڑیاں نے اے دے واسطے بہترین امید نے، اللہ دیاں بہترین اجر نے۔ حضرات بیٹے بھی اللہ دی عطا ہے، بیٹیاں بھی اللہ دی نعمت ہے، جڑی حوصلہ فضائی اللہ پاک نے بیٹیاں دے معاملات دے اندر فرمائی ہے، بیٹی تے ساڑی رغبت یوں نوال زیادہ نہ، اس واسطے اللہ تعالیٰ نے انہاں بیٹیاں دے واسطے حوصلہ فضائی میری تیری فرمائی ہے۔ اسی طرح میرے پیغمبر علیہ السلام نے اس بی بی نوی اے اللہ دی قسم جنت جہنم تو فارغ فرمایا، جنت دی بشارت سنائی ہے، جس بی بی نے دو بیٹیاں انہاں دے نال محبت فرمائی ہے، اللہ پاک نے جس عورت نو دو بیٹیاں عطا فرمائی ہے انہاں نال چنگا سلوک کر دی ہے۔ مسلم دے اندر روایت ہے، اماں جی ایسا فرماندی ہے ایک مسکین بی بی آئی ہے، آ کے میرے کو انہیں سوال کیتا ہے، میرے گھر دے اندر 3 کھجوراں میں 3 نہیں انہوں دے دیتی ہیں، انہیں دوہاں بیٹیاں نو دو یعنی ایک کھجور انہاں دوہاں بیٹیاں نو دے دیتی ہے، ایک کھجور دے کول باقی ہے، انہیں کھجور پڑی ہے تے اپنی منہ دی طرف لے جانا چاہیے۔ بیٹیاں کی اماں بھوک جے بڑی لگی ہے، ایک کھجور نال کی بندہ ہے، اور ماں دا پیٹ بڑا ہے لیکن ماں دے دل دے اندر محبتاں بھی بڑیاں نے، ماں دے دل دے اندر شفقتاں بھی بڑیاں نے، ماں دے دل دے اندر پیار بھی بڑا ہے۔ اللہ دی قسم دھیاں پتران دا معاملہ ہوئے ماپے تے ویسے ہی دکھی ہو جاندے نے، ماپیاں دے حالات ویسے ہی ماڑے ہو جاندے۔ میں کل ایک پیج دے اتے پڑھدا سا پیا، اے پکے گڑے دی بات دسدے نے، 6 رمضان والے دن صبح سحری کھا کے ایک نوجوان 1 ویلنگ کرنے والے دے نال تر گیا، جا کے انہاں کو ٹریننگ پہ لیندہ، اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے۔ بد بختی دی ٹریننگ تے ساڑے نوجوان بڑی چھیتی حاصل کر دے، موبائل دا معاملہ ہوئے 1 ویلنگ دا اور کئی عذاب جڑے اللہ دی مرضی ہے۔ 1 ویلنگ سکھ دا پیا ٹرالی نال وجہ تے اتھے ہی ہو دی ڈیتھ ہو گئی، 1-2 سا بھی نہیں آیا تے گھر والے سیری کر کے ستے نے، اللہ نے بیٹیاں عطا کیتیاں، ایک کوئی بیٹا ہے تے باپ نو پتا چلیا، اچانک ستا اٹھیا، ایک خبر ملی ہے کہ تیرے بیٹا جڑا روزہ رکھ کے باہر گیا سی او دی لاش فلاں سڑک دوتے، میت فلاں سڑک تے پئی ہے، آجو انہوں وصول کر لو، او دا پرچہ کرانا کی کرنا کی نہیں کرنا۔ باپ نے سنیا، اسے ویلے دل تے اثر ہو گیا۔ 15 تاریخ دی بات یعنی 9ویں روزے اللہ تعالیٰ نو باپ بھی پیارا ہو گیا، بیٹے دے غم دی وجہ تو، بیٹے دے صدمے بھی وجہ تو 15 تاریخ والے دن باپ بھی دنیا تو چلا گیا۔ اور انہیں لکھیا اتنا عذاب اپنے اتنی سختی اپنے ماپیاں تے نوجوانوں نہ کریا کرو۔ او دی ماں قومے دے اندر چلی گئی ہے، زندہ لاش بن چکی، اور پتہ نہیں ڈاکٹرہ نے کیا کنی دیر تک رہا، اس حالت دے اندر ایک کچھ کیا نہیں جا سکتا۔ بیٹیاں ہی بیٹیاں ہو دیاں، باقی نے بھائی بھی نہیں رہا، باپ بھی نہیں رہا، اور ماں بھی زندہ لاش بنی ہوئی ہے۔ اے ماپیاں دی محبت تے پیار دا امداد ہے۔ اور نوجوانہ اے اپنی شیطانی چرخے دے اندر آ کے اپنے ماپیاں تے زیادتی نہ کریا کر، تو تے اللہ دی سپرد دنیا تو جڑا چلا جائے اور پچھلے آواز سے عذاب بن جاندہ ہے۔ اللہ اللہ اللہ، اے ماں نے کھجوراں پھڑیاں نے، ایک کھجور تقسیم کر کے آپ ہی کھان لگی، تیاں نے مطالبہ کیتا، انہیں او بھی ادی کر کے تے اپنی بیٹیاں نو دے دیتی۔ اپنے منہ دا نوالا کوئی کسی نو دے سکتا ہے؟ اے ماپیاں نو اللہ نے شرف عطا کیتے نے کہ اپنے منہ دے نوالے بھی اولاد دے منہ دے اندر پا کے خوش ہوندے نے، اللہ دی قسم راضی ہوندے نے، ماں باپ اس بات تے خوش ہوندے نے کہ میری اولاد نے میرے حصے دی روٹی بھی کھا لی، چلو کھادی تے ہے۔ آج دے اس معاشرے دے اندر اکثر ماپے پریشان ہو کے اندر ساڑی بیٹی ساڑا بیٹا کھانا نہیں کھا کے جاندہ، سویرے ناشتہ کرن تو بغیر ہی تر جاندہ، یعنی ماپے اس بات تے خوش ہوندے کہ ساڑی اولاد نے کچھ دے کھادا ہے، تے اولاداں ماپیاں نو ویکھ کے تے تنگ ہوندیاں، کدو بابا جائے گا، بابا کھنگ دا رہندا ہے، بیبے کھنگ دی رہندی ہے، تیریاں دوائیاں نہیں مکدیاں، تیریاں ٹینشناں نہیں مکدیاں۔ اللہ تعالیٰ سانو ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔
یہ معاملہ تو دو پتہ لگتا ہے جدو بندہ آپ ماں باپ دی حیثیت دیتے کھڑا ہوندہ ہے. اس تو پہلے احساس نہیں ہوندہ کی مقام کی شرف کی محبت کی عقیدت ہے. اما جی ایسا نبی علیہ السلام دی آمد تو بعد جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے نال گلاں کیتیاں. سونیا محبوبہ آج ایک بی بی آئی مسکین بی بی بھوکھو نوی لگی ہے چہرے دیوتے او دے بھی جناب اس طرح کر کے مسکینی نظر ہم دیئے پئی. تینی کھجورہ میرے کول سن میں انہوں دے دیتیاں دو تیو دیاں بیٹیاں انہوں نے آپ دے دیتیاں لیکن تیسری کھجور جڑی ہے انہیں اپنے ہاتھ دے اندر پڑی تے اپنے منہ دی قریب کر لئی ہے. بیٹیاں دیاں اے اماں سانو اجے بھوک لگی ہوئی ہے انہیں وہ بھی کھجور ادھی کیتی ہے تے انہوں نے دے دیتی ہے. اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نی پیاری ایسا اسے واسطے تے اللہ تعالیٰ نے انہاں دی عزت دے جھنڈیاں نو بلند کیتا ہے. اسے کر کے تے اللہ تعالیٰ نے انہاں دی شان نو بلند فرمایا ہے. نبی علیہ السلام فرمان دے نے آج جڑی بی بی اس طرح کر کے انہاں بیٹیاں دے نال محبت کر دی ہے انہاں بیٹیاں نال پیار کر دی ہے. ان اللہ قد اوجب لہا بہل جنہ اللہ تعالیٰ نے اس بی بی تے جنت نو واجب کر دیتا ہے اور فرمایا او آتا کہا بہا من النار. ایسے عمل دی وجہ تو اللہ انہوں جہنم تو آزاد کر دیندہ ہے. اللہ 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 نہ بیٹیاں دے نال زیادتیاں کریا کر نہ بیٹیاں دے حق ماریا کر نہ انہ دے بارے اندر خیال کریا کر کی لوڑے انہ نال مشورہ کرن دی کی لوڑے انہ نال گلاں کرن دی. اللہ دی قسم جی میں بیٹا مشورے دے قابل ہے اے میں بیٹی بھی مشورے دے قابل ہے. آج میں بیٹا محبت ہے اور دوستی دے قابل ہے اے میں بیٹی بھی محبت ہے دوستی دے قابل ہے. کر دیاں گلاں اوے جی میں بیٹے نال کرنا ہے اے میں بیٹی دے نال کریا کر. اے دی شادی نکاح دا معاملہ جی میں بیٹیاں نال کرنا ہے اے میں بیٹیاں دے نال کریا کر. میرے آقا علیہ السلام نے فرمایا نہ اپنی کواریاں بیٹیاں یا بیوہ بیٹیاں جڑیاں انہاں متعلقہ بیٹیاں جڑیاں انہاں دی اجازت تو بغیر انہاں دا نکاح نہ کریا کر. اور ساڑھے رسم و رواج کی بن گیا ہے ادھرو جناب سب کوئی کر آ کے برات آ کے بھہ گئی ہے تے میورہ نے رجسٹر نال لیا ہویا ہے اور رجسٹر آنو نال لیا ہے تے جناب بیٹی دا باپ جا رہا ہے یا چاچا جا رہا ہے کتھے چلے ہو اجازت لین چلے ہیں. ہون اجازت دا کی مطلب جدو برات آ کے بہ گئی ہے رشتہ دار سارے آگے نے اسی نبی دی حدیث نو سمجھیا ہی نہیں اسی او دا مزاق پہ اڑانے ہیں کہ اسی ہون اجازت لین واسے چلے ہیں رجسٹر آر دے نال جا رہے ہیں اوہ اللہ دے بندے مانا اے دا کی ہے کہ جدو اے دا رشتہ تے کرن لگا او دو اے دے کولو پوچھیا کر او دو اے دے نال مشورہ کریا کر او دو اے دی رائے لیا کر. آج ایک واری بیٹی خاموش رہے تے دی ہاں ہندی ہے اور بلکہ میں تے پڑھیا کہ ساڑھے محدثین دا عمل ایسی محدثین کہندے نے اس حدیث تے اگر عمل کرنا میں اپنی بیٹی نو پہلے واضح کر دینا چاہیے ہے. اگر بیٹی ہے تینو رشتہ منظور ہے تے چپ کھا رہی اگر رشتہ منظور نہیں تے بول پہنائی یعنی اے بات پہلے دس دینی چاہیے ہے نبی دی حدیث دے اندر. اور میں بیٹیاں آگے بھی گزارش کرانگا نہیں بیٹیو اپنے ماپیاں دی عزت دی خیال کریا کرو اپنے بھائیاں دی عزت دا خیال کریا کرو نہ آگے نکلن دیاں کوشاں کریا کرو. اللہ دی قسم ہے بڑے چور بڑے ڈاکو اجڑے تہاڈی عزت نو لٹنا چاہندے نے تہاڈی عزت تے ڈاکا مارنا چاہندے نے تیرے باپ دی عزت نو تار تار کرنا چاہندے تیرے بھائی دی عزت نو تار تار کرنا چاہندے. نہ آگے نکلے آ کر دین والی بن جاتے دین نو پسند کر لائے. اس دین اسلام نے تینوں باپ دی چھت تھلے بڑی عزت دیتی ہے بڑی نگاہ عزت دی نگاہ نال دیکھے ہے بھائیاں دی چھت تھلے بڑی عزت دی نگاہ نال دیکھے ہے بڑے عزت دے نال اپنے کروڑوں رخصت ہویا کر. نہ ایسرا بد کردار عورتاں دی طرح نکل نہ باغی عورتاں دی طرح نکل نہ بے مہار عورتاں دی طرح نکل. اے موبائل نو زیادہ پسند نہ کریا کر میرے کو ٹچ موبائل ہونا چاہیے داوے تاکہ محلے والیاں نو پتہ لگے میرے کو ٹچ موبائل ہے میریاں سہیلیاں نو پتہ لگے میرے کو ٹچ موبائل ہے میں کسے ویاہ شادی دے اندر جا میرے کو پتہ لگے ٹچ موبائل ہے. اے ٹچ موبائل دے چکراں دے اندر
اللہ دی قسم ایک غیر محرم تیرے ہاتھ دے اندر ہے، برائی ایک اشارے دے کول تیرے پیچھے نچ دیئے پئی، اور شیطان دے پاری اندر میں پچھلے جمعے دے اندر بیان کیتا سی، آمنہ دے لال علیہ السلام فرمان دینے ان الشیطان یجری من الانسان مجرد دم، اے شیطان ہر ویلے دالان واسے رہندا ہے، اس واسے بیٹی نہیں پہنا، اس موبائل دے شوقانو چھوڑ دے، اے شیطان تینو ذلیل کرنا چاہندا ہی، تیرا باپ نہیں بولدا تے نہیں بولدا، میں اللہ نو گواہ بنا کے کہنا، اللہ دی قسم تیرے ہاتھ دے اندر جدوں موبائل ہوندا ہے تیرے باپ دیاں نگاہاں ضرور جھک جاندیاں نے، پتہ نہیں ہے میری بیٹی ایدا استعمال اچھا کر دی ہے یا نہیں چنگا کر دی، بھاویں تیریاں شادیاں ہو گئیاں نے، انہاں شوقاں نو ختم کر، عزت دار بیٹیاں والی زندگی گزار، اماں جی فاطمہ والی بیٹی بن کے گزار، اور میرے پیغمبر علیہ السلام نے محبتہ کیتیاں پیار کیتا ہے، لیکن بیٹی نو بازار دا رستہ نہیں دکھایا، نہ غیر محرمانو اپنے نہ رکھیا کر، نہ اپنے موبائل نو اپنے کو رکھیا کر، اسلام نے تیری عزت کی حفاظت فرمائی ہے، اگر رشتہ نہیں منظور اللہ دے پیغمبر علیہ السلام نے حق باقی رکھیا، فرمایا ایسا نکاح نہیں ہوندا جدے اندر بیٹی دی رضا مندی نہیں ہوندی، نہ بیٹی دی رضا مندی تو بغیر نکاح تے نہ ولی دے سائے تو بغیر نکاح، وہ بھی نکاح جڑا باطل ہے میرے پیغمبر علیہ السلام دے حکم دے مطابق، اس واسے باپ نو اپنی بیٹی دا توازن برابر رکھنا چاہیے دا، اور اے نہیں کہ کوئی یہ کہہ دے اسی دی خیر خائی کر دیا ہویا، اس واسے ادنا سلوک کیتا ہے، اینو سمجھان دے اندر کچھ وقت لگ دا تے سمجھانا چاہیے دا، محبت پیار دا امداد اختیار کرنا چاہیے دا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دے کولو ایک واقعہ ایک روایت مل دی ہے، اینا دے مامو حضرت عثمان بن مظعون، حضرت قدامہ بن مظعون رضی اللہ تعالیٰ عنہما، اینا دے اندر ایک حضرت عثمان فوت ہو گئے، اینا دی بیٹی قدامہ بن مظعون دی کفالت دے اندر ہے، حضرت عبداللہ بن عمر نے رشتے دا سوال کیتا، اینا دے گھر والے رشتے دا سوال کیتا، قدامہ نے تسلیم کر لیا، اور تے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نے اینا دی والدہ دے کو رشتے دا سوال کر لیا، آپس دے اندر پتہ نہیں خبر نہیں، ادھر بھی ہاں ہو گئی ہے، ادھر ماں نے ہاں کر لی ہے، ادھر باپ نے یعنی چاچے نے ہاں کر لی ہے، تے درمیان دے اندر بیٹی دے کو سوال کیتا گیا، انہیں حضرت مغیرہ بن شعبہ نو پسند کیتا، تے حضرت قدامہ بن مظعون کہندے میری بستی ہے سگال دے اندر، تے ویسے بھی پھپھو دے گھر دے اندر میں دا انتخاب کیتا، رشتہ بھی مقبول ہے اور اے دے ہم پلہ بھی ہے، تے پھر رشتہ ہونا چاہیے دا۔ اے بات کدے کو لائی آمنہ دلال امام الانبیاء جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ، بیٹیاں دے معاملے دے اندر انتہائی حساس، بیٹی اگر دنیا دی تعلیم دیتی ہے تے دین دی تعلیم بھی دیا کر، اپنے گھر دے اندر، اور میں تے کیا کرنا اکثر جیڑا بندہ سفید ریش ہو کے یا ایک بیٹی دا باپ ہو کے انہیں اپنی گیلری دیوتے جناب لاک لائے ہوئے نے، پیٹرن لاک لگائے ہوئے نے اپنے موبائل نو کہ گھر والے ویکھ نہ سکن، میں سمجھنا وہ بندہ اپنی بیٹی دے سامنے عزت والی نگاہ نہ نہیں پھر سکت، کہ جدہ موبائل اتنا پاک نہیں کہ وہ دی بیٹی بھی ویکھ سکے، وہ دی بیوی بھی ویکھ سکے، اس بندے نے خاک اپنی اولاد نہ گل کرنی، اپنے آپ نو صاف کیجئے۔ اگر بیٹیاں کو عزت دا سوال ہے تو پہلے اپنی عزت نو آپ سنبھالیے، پھر بیٹی دے کو عزت دا سوال کیجئے۔ حضرات غور فرمائیے، بات مکا دیا، ایمیں بیٹیاں دیتے زبردستی بھی کرن دی اجازت اسلام نے نہیں دیتی، اللہ دے نبی میں تے دی خیر خائی کی تھی، او تے عورت ذات ہے، اس وجہ تو اس پاسے جا رہی ہے، تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے، اور قدامہ تیری کفالت دے اندر بے شک تیری بھتیجی ہے، جدو او بالغ ہو گئی ہے، او دی اجازت تو بغیر او دا نکاح نہیں ہو سکتا۔ بیٹی اسلام نے تینوں بڑی عزت عطا کی تھی ہے، جے تو اسلام دا لبادہ اوڑھ کے رکھے، جے تو اس عزت رو پسند کرے، جے اس عزت دے نال نال چلے، تے جے تو مغربی تہذیب نو پسند کرے، مغرب دے ماحول نو پسند کرے، اللہ دی قسم آوارہ کتیاں دی طرح اونا دے معاملات نے، آوارہ عورتاں دی طرح زندگی نہ گزار، عزت والی بن کے رہو، عزت